نصیر اس کو تو فضل باری سمجھ ورنہ تیری طرف دیکھتا کون ہے۔ حاضرین مکرم، دعا ہے اللہ رب العزت اے آئی دی محفل سجامنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ یہ محفل چونکہ اس سال ثواب دے حوالے نال سجائی گئی، ختم برسی دے حوالے نال سجائی گئی، اللہ رب العزت مرحوم دی بخشش و مغفرت فرماوے۔ اتنے احباب بھی دور و نزدیک تو چل کے آئے، اللہ رب العزت سارے انو اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ حضرین مکرم، اس سال ثواب دا اہتمام کرنا یقیناً شریعت دا ایک اہم ترین حصہ ہے، بلکہ میں ایک پاس توجہ دیوائی ونیا بالخصوص جڑے میرے نوجوان بھائی تے تشریف فرمائن اج کہیں دی کل خانی ہوئے چہلم ہوئے تو اس حوالے دے نال میسج چلائے ویندن یا فیس بک دے ہوتے سوشل میڈیا دے ہوتے اے الفاظ لکھے ویندن کہ رسم کل یا رسم چہلم۔ یاد رکھو دنیا داری دی رسم اور شریعت دے اندر بہت بڑا فرق ہے۔ دنیا داری دی رسم کیڑی شے ہے؟ اسا سارے اتھے بندے بیٹھے ہیں، کافی بندے بیٹھے ہیں، اسا سارے عام انسان ہیں، سارے وچوں کوئی بندہ اٹھیچے تے کوئی نواں کم چا کرے تا او دنیا داری دی رسم ہو سی۔ لیکن جیڑی گل اللہ دے رسول دی زبان اطرے چو بیان ہو گئی یا اللہ دے رسول دے عمل چو ثابت ہو گئی، او رسم نہیں ہوندی، او عین شریعت ہوندی ہے۔ تے ایسال ثواب اللہ دے رسول دی زبان چو ثابت، اللہ دے رسول دے عمل چو ثابت، لہذا یہ دنیا داری دی رسم نہیں، ایسال ثواب دا اہتمام کرنا ساری شریعت دا اہم ترین حصہ ہے۔ اس وقت تکبیر نعرہ رسالت آستان علیہ مرشد آباد شریف۔ اس واسطے ایسال ثواب دا اہتمام چاہے وہ صدقہ و خیرات دی صورت اندر کیتا ونجے، چاہے وہ تلاوت قرآن دی صورت اندر کیتا ونجے یا کہوی نیک عمل دی صورت اندر کیتا ونجے، وہ مسلمان قبر علی تک پہنچ دا بھی ہے اور اس نے فائدہ بھی پہنچائیں دے۔ دیکھو میں جو تے صرف ایک قول عرض کیتی ونجا، سارا فقہ حنفی دے ایک بہت بڑے امام گزرن جنہاں نائے علامہ طحطاوی علیہ رحمہ، وہ فرمائیں کہ اس گل دے اندر اختلاف موجود ہے کہ ایسال ثواب چاہے وہ صدقہ و خیرات دی صورت دے اندر ہوئے، چاہے تلاوت قرآن دی صورت دے اندر ہوئے یا کہوی نیک عمل دی صورت چوئے، وہ مسلمان قبر علی تک پہنچ دے یا نہیں پہنچ دا۔ اگو علامہ طحطاوی علیہ رحمہ خودے لکھ دیں کہ صحیح گلے ہے، صحیح قولے ہے کہ ایسال ثواب چاہے اس وی نیک عمل دی صورت چوئے، وہ مسلمان قبر علی تک پہنچ دا بھی ہے اور اس نے فائدہ بھی پہنچائیں دا ہے۔ تو اس واسطے ایسال ثواب دا اہتمام کرنا اے ونجن علی مسلمانہ دا زندہ مسلمانہ دا ہوتے حق ہوندے۔ تے وقت دیکھو حاضرین مکرم، کہیں دے ایسال ثواب دے واسطے اس کریم نبی دے ذکر دی محفل سجامنا ایزا بہت بڑا عجر ہے اللہ رب العزت دی بارگاہ ہے جو۔ دیکھو اس امت دے وچ ایک حضور دے عاشق صادق گزرن جاندہ نائے مولانا عبدالرحمن جامی علیہ رحمہ، وہ لکھ دیں کہ قیامت دن ایک منظر ایسا ہو سی کہ بندے دے اعمال تولے ویسن، نیک اعمال دا وزن گھٹ ویسی، برے اعمال دا وزن ود ویسی، بندے نو نظر آ رہے ہو سی کہ ہم میں نو جہنم والے پاسے بھیجا ویسی، اتنی دیر رب دی رحمت جو سے جاسی، رب فرمیسی ہے میرا بندہ تیرا عمل تا ایسا کوئی نہیں جسی وجہ تو تیرو جنت بھیجا، لیکن ایڈا سے جس وقت دنیا چ راندہ آئے، دنیا دے وچ راندیا کدا تے کہ میرے پیارے بندے دا نا سنائی تے او نا یاد ہی تو اس دا نا چچا میں اسے نا دے وسیلے نا تیری بخشش فرما چھڑے سا۔ تو سارے آقا دی ذات تو پیارا بھی عرب دی بارگاہ کون ہو سکتا ہے؟ اس کریم نبی دے ذکر دی محفل سجامنا اے بہت ساری برکتاں اور رحمتاں دے حصول اور نزول دا ذریعہ ہے۔ اے تن حصول اور نزول دا ذریعہ میں عرض کیتا انہاں لوگاں دے واسطے جنہاں دے ایسال ثواب دے واسطے سجایا بنے وجڑے اتنے لوگ چل کے آئے بیٹھے ہو۔ دیکھو دوارے سینے چکا لا سکتی ہے کہ ایسا کریم نبی دے ذکر دی محفل چ گئے ہیں، انہاں محفلوں دے ونجن نال سانو فائدہ کیڑا مل سی؟ حاضرین مکرم، اس محفل چ آون دے بے شمار فائدے ہیں۔ اس وچوں آؤ میں ایک بہت بڑی برکت والے پاسے تمہاری توجہ دیواما اور ایسا فائدہ کہ جڑا ہونے ہر بندہ محسوس کر سکتا ہے۔ وہ کیڑا فائدہ ہے؟ وہ اے فائدہ ہے کہ جس وقت اسا اپنے کریم نبی دے ذکر دی محفل وچ وینے مان کے اپنے کریم نبی دا ذکر سننے سارے آقا نو جو اللہ رب العزت نے اعلیٰ درجات عطا فرمائے انہاں درجات دا ذکر سننے، سارے آقا نو جو رب نے رفعتاں عطا فرمائیاں انہاں رفعتاں دا ذکر سننے، تا یہ ذکر سن کے سارے سینیاں دے وچ جڑا اپنے نبی پاک دا ادب ہے نا اس ادب دے اندر اضافہ ہو گئے دے۔
سانو اے فائدہ نصیب ہوندے اور اس کریم نبی دا ادب ایک کتنی بڑی چیز ہے یاد رکھو اتنی بڑی چیز ہے کہ اگر مسلمان دے سینے دے وچ اپنے نبی دا ادب ہے تو اسے سارے نیک اعمال قبول ہیں اگر مسلمان دا سینہ اپنے نبی دے ادب تو خالی ہو ونے تو اسے کوئی نیک عملی رب دی بارگاہ قبول نہیں ہو سکتا اور آؤ میں اسی دلیل کرا حضرین مکرم اللہ رب العزت دا ایک فرشتہ آئی اس دا آسمانہ دے تخت لگدا آئی اسے تخت ارد گرد 70,000 فرشتہ ہر لمحہ اسی خدمت واسطے حاضر رہندا آئی وہ فرشتہ ساہ گنیا اسے ہر ساہ دے بدلے نواں فرشتہ پیدا ہوندا آئی وقت ہویا ان کہ رب اس فرشتے نال ناراض ہو گیا رب ناراض ہویا حکم ہویا کہ اسے تخت آسمانہ تو چاہ کے زمینہ تے بھگا دو اسے تخت آسمانہ تو چاہ کے زمین تے سڑ دیتا گیا کوئی کاف تے گڑے سڑ دیتا گیا اتو ایک دن جبریل امین دا گزر ہویا وہ فرشتہ عرض کرندے اے سید الملائکہ اے فرشتیاں دے سردار تیرا سارے باری رب دی بارگاہ عرض کروا ایک نوار سارا اے مقام آئی سارا آسمانہ دے تخت لگدا آئی سارے تخت دے ارد گرد 70,000 فرشتہ ساری خدمت واسطے حاضر رہندا آئی ایک آئی دی نوار ایسا کوئی کاف دے گڑیچ پہ رل دے ہیں رب دی بارگاہ عرض کروا رب سانو معاف فرما دے لیا جبریل امین نے فرمایا ٹھیک ہے میں رب دی بارگاہ تے ضرور عرض کرے سام لیکن ایرس وجہ کے بڑی ہے رب ناراض ہویا کیوں ہے تین آسمانہ تو چاہ کے زمینہ تے کیوں سکتا کی ہے وہ فرشتہ دے میں آسمانہ تے تخت نشینم وقت ایک رات آئیے میراج دی رات اللہ دے محبوب میراج تے تشریف گن گئے میں نماز بھی پڑھ دام کہ میرے نالوں و دہا دے مکھڑے آلے دا گزر ہویا میں نماز چھم میرے نالوں و لیل دیا ظلفہ آلے دا گزر ہویا میں چونکہ نماز چھم میں نے سلام عرض نہ کر سکا میں نماز تو فارغ ہویا رب دی طرف وہ آواز آئی سامنے اس فرشتے دی لوڑی نہیں اس نو چاہ کے زمین تے بھکا دو میں عرض کی دی مولا میں تو کیڑی غلطی ہوئی ہے رب نے فرمایا میرے محبوب آ رہے ہیں تے سلام عرض کیوں نہیں کیتا میں عرض کی دی مولا میں تیری نماز وچ مشغول ہم میں مناسب نہیں سمجھا کہ نماز توڑ کے تیرے محبوب تے سلام عرض کرا رب دی طرف وہ آواز آئی کہ اس فرشتے تو پوچھو کہ کل دین نو کٹ کر کے تو کیڑی نمازہ کھڑا پڑتا ہے سامنے نمازہ دی ضرورت ہی نہیں جنہاں دے وچ ادب مصطفیٰ دے خیال نہ رکھا وجے اسے مقام دے سارے امام عشق و محبت اعلیٰ حضرت فاضل بریلوی نے قلم چایا تے کمال کر چھوڑا کہ ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہیں اصل الاصول بندگی اس تاجور کی ہے اور بادشاہ نصیر نے بڑا کمال اضافہ فرمایا کہ صوم و صلاۃ ہے کہ سجود و رکوع ہے ہر چند شر میں یہ اہم الوقوع ہے مگر حب نبی نہ ہو تو یہ سب نانفو ہیں ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہے اصل الاصول بندگی اس تاجور کی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء آل سنہ تکریم نبی دا ادب اتنی بڑی چیز ہے خیر جبریل امین گئے من کے عرض کی دونے مولا اپنی غلطی دی معافی منگ دے ہون رب جڑا ہر شہدہ خالق ہے ہر شہدہ مالک ہے وہ ویسے بھی معاف فرما سکتے لیکن رب نے فرمایا اس نو آکھو اگر معافی چاندے تو وسیلہ تلاش کرے اگر معافی چاندے تو وسیلہ گولے جبریل امین آئے اس وقت وسیلہ گول رب معاف فرما رہے سیا وہ اے سید الملائکہ اے فرشتیاں دے سردار اتنی کرم نوازی کیتی نے رب دی بارگاہ عرض وائن کیتا نے وسیلہ ہی آپ چلسو جبریل امین نے فرمایا تو مصطفیٰ کریم اور آپ دی آل پاک دے درود چا بھیج دینو رب معاف فرما چھوڑے سی اس فرشتے نے درود بھیجا درود بھیجن دی دے رہی رب نے معافی دے پروانے عطا فرما چھوڑے تعظیم مکرم ادب مصطفیٰ اتنی بڑی چیز ہے اور اصف کیوں نہ اس کریم نبی دیا محفلہ سجاؤں دیکھو عظیم مکرم میں عرض کرا کائنات دے وچ ساری بگڑی جدہ بھی بن دیئے در مصطفیٰ دے وسیلے نال بن دیئے دیکھو ہون ایک مسلمان ہوئے سچا دے پکا مسلمان ہوئے اس نو ایک پاسے یہ آکھا ونجیں کہ تینو ادھی دنیا دی بادشاہی دیتی ویندی ہے دوجے پاسے یہ آکھا ونجیں کہ تیری زندگی دے سارے گناہوں نو معاف کیتا ویندے تو دسو سچا مسلمان اس نو زیادہ خوشی کیڑی گلتے ہو سی گناہوں دی معافی دے ہو سی کیونکہ قیامت ہوتے سارا ایمان ہے قیامت آمنی ہے حساب کتاب ہومنے ایسا ہر شدہ حساب دیمنے تے سارو پتہ ہے کہ سارے گناہ معاف ہو ویسے تو ساری اصل زندگی سونی ہو ویسی تو مسلمان دے واسطے سب تو بڑی چیز یہ ہے کہ اسی زندگی دے سارے گناہوں نو معاف فرما دیتا ونجے او میں عرض کرا اس دنیا دی زندگی دی سب تو بڑی چیز اے بھی اگر سانو مل دیئے تو در مصطفیٰ دے وسیلے نال مل دیئے اور
میری کیتی ہوئی گل نہیں، رب دے قرآن دی رسی ہوئی گل ہے۔ دیکھو اللہ رب العزت نے بڑے پاک کلام قرآن مجید دے اتھینٹک ٹیکسٹ فرمایا، پاک کلام قرآن مجید دی نص قطعی فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ۔ رب فرما رہے کہ اگر اپنی جان تے کوئی ظلم کر بہو، جان تے ظلم کرن تو مراد علماء نے ایسا نو سمجھایا کہ جان تے ظلم کرن تو مراد ہے کہ کوئی ایسا گناہ کر بہو، کوئی ایسی غلطی کر بہو کہ اس گناہ اور غلطی دی وجہ تو رب تورے نال ناراض ہو ونجے تا یہ تو اپنی جان تے ظلم کرنا۔ فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ، اگر اپنی جان تے کوئی ظلم کر بہو، گویا کہ میں رب نو ناراض کر بہو تے وہ تورا ارادہ ہو ونجے رب نو راضی کرن دا، تواری تمنا یہ ہوئے کہ سارا رب سارے نال راضی ہو ونجے، ساری غلطیوں نو معاف فرما دے وے، وہ سارے نال راضی ہو ونجے۔ تو مولا تو راضی کیویں تھی سے؟ مولا مسجد تیرا گھارے اسا آ کے مسجد ڈیرا چلاؤں، کوئی بسترے شسترے نال چاہیے ہوں تو مولا تو راضی ہوئے سے۔ مولا بیت اللہ تیرا گھارے اسا آ کے بیت اللہ دا طواف شروع کر دوں تو راضی ہوئے سے۔ مولا سجدہ صرف تیری ذات دے واسطے ہے، اسا سجدے سر چ رکھوں تو راضی ہوئے سے۔ آواز آئی نا مسجد چامڑا بہت بڑا عمل ہے لیکن بسترے چاہ کے نہیں نماز پڑھانا بڑا۔ ایک گلی سے انہیں رکھنی ہے، مسجد چامڑا بہت بڑا عمل ہے لیکن مسجد ترکاوڑ واسطے نہیں بلکہ نبی دے عشق دے جان پلاوڑ دے واسطے۔ فرمایا مسجد چامڑا بہت بڑا عمل ہے لیکن اتنا بڑا عمل ہی نہیں کہ میں ناراض ہاں تو راضی ہو بنیا۔ سجدہ میں نو بڑا اچھا لگتا ہے کہ میرے بندہ من سجدہ کرے لیکن اتنا بڑا عمل ہی نہیں کہ میں ناراض ہاں تو راضی ہو بنیا۔ بیت اللہ دا طواف کرنا ایک بہت بڑا عمل ہے لیکن اتنا بڑا عمل ہی نہیں کہ میں ناراض ہاں تو راضی ہو بنیا۔ مولا وہ تو راضی کیویں تھی سے؟ آواز آئی ہے میرا بندہ اگر تو میں نو راضی کرنا چاہنے تو جاؤں کا تو میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آ جا، تو میرے مصطفیٰ دے دروازے تے آ جا، تو میرے مصطفیٰ دی دہلیز تے آ جا۔ مولا ناراض تو تھی آئیں راضی تینوں کرن چلے آسے، ساری عقل ناقص سہی لیکن ساری عقل تے یادی اپنے بوہے تے سدیا، اپنے بوہے تے نہیں سدا۔ فرمایا جاؤ کا میرے مصطفیٰ دی بارگاہ بنو۔ مولا اپنی بارگاہ کیوں نہیں سدا، اپنے محبوب دے بوہے تے کیوں بھیجا؟ فرمایا میرے بندے اس مقام تے تینوں یہ گل تے سمجھاونا چاہنا کہ گل ہمیشہ واسطے ذہن وچ پا گن کہ میرے در کوئی میرے مصطفیٰ دے در تو علاوہ کوئی نہیں، میرے مصطفیٰ دے در ہی میرا در ہے جڑا اس در تے آ گیا۔ انہیں سمجھو میں رب دے در تے آ گیا جڑا اس در تو منہ پھیر گیا، انہیں سمجھو میں رب دے در تو منہ پھیر گیا۔ اس مقام تے وعدہ کہ سارے امام نے قلم چایا تے کمال کر چھوڑا کہ با خدا یہی ہے خدا کا در، با خدا یہی ہے خدا کا در، نہیں کوئی مفر مکر جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ فرمایا اگر میں رب نو راضی کرنا چاہنے دا پہلا کام کرنا پوسیا جاؤ کا میرے مصطفیٰ دی بارگاہ آمنا پوسیا۔ ہن اتھے میں عرض کر دے ماں مصطفیٰ کریم دی بارگاہ آمن تو مراد ہے کہ میرے محبوب دے قدمہ حاضر ہو، میرے محبوب دے قدمہ دے وچ حاضر ہو۔ ہن اگاں مولا اگاں کے حکم ہے، فرمایا میرے محبوب دے قدمہ آ کے فاستغفر اللہ، ہن میں اللہ تو معافی منگو، ہن میں اللہ تو معافی منگو۔ مولا ساری گل تو حالے ساری عقل تو پہلی گل نو ہی نہیں سمجھ سکی کہ نافرمانی تیری کر بیٹھے آسے، راضی تینوں کرن چلے آسے، تے تو راہ کچھو سے تے فرمایا جاؤ کا میرے مصطفیٰ دی بارگاہ چاہ ونیو۔ مولا جس وقت اتھو اسا ہو گی دا تو وقت ہے تو پچھو سے تے فرمایا فاستغفر اللہ۔ سبحان اللہ۔ اسلامی بھائی پھر سے فرمائے بھائی تشریف اکٹھے نہ کرو۔ فرمایا فاستغفر اللہ، ہن میں اللہ تو معافی منگو۔ مولا ساری ناقص عقل تہالے پہلی گل ہی نہیں سمجھ سکی کہ گناہگار تیرے آسے نافرمان تیرے آسے، لیکن تے تو راہ پوچھو سے تے فرمایا جاؤ کا میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آ جاؤ۔ مولا سا حاضر ہو گئے، دلے اتے حاضر ہوئے، وقت ہے فرمایا فاستغفر اللہ، ہن میں اللہ تو معافی منگو۔ مولا اگر معافی تے تو ہی منگنی آئی تیری تے کھڑے آسے اتھاؤں چا معافی منگوا میں آ، کیوں تین تا تیری مخلوق دی تو تن پکارے، تو اپنی مخلوق دی پکار سندا بھی ہیں، اپنی مخلوق انہوں عطائی فرمینے تو مولا وقت مصطفیٰ کریم دے قدمت بھیجن دی کیڑی ضرورت آئی؟ تے کھڑے آسے اتھاؤں چا معافی منگوا میں آ، اتو معافی نہیں منگوائی۔ فرمایا پہلے میرے مصطفیٰ دے قدمت ونیو، اتھے ونجن تو بعد فاستغفر اللہ، ہن میں اللہ تو معافی منگو۔ مولا پہلے اتھے کیوں بھیجا؟ عاشق لوگ اتھے پکار اٹھے کہ رب اس مقام تے آپ اپنے بندیاں عقیدہ سکھا چھوڑا کہ میرے بندو عقیدہ ہمیشہ یہ رکھائے کہ بے شک عطا ہر شے رب کریں دے
لیکن انہیں عطا نہیں کریندا مصطفیٰ دے مکھڑے تو وار وار کے عطا کریندے عطا ہر شے رب فرمیندے لیکن عطا اس نو کریندے جڑا مصطفیٰ دے درد سگ اور سوالی بڑھ کے اس رب تو منگ دے عطا اس نو کریندے اس واسطے فرمایا پہلے میرے محبوب دے قدمہ آؤ اتھے آمن تو بعد فاستغفر اللہ میں اللہ تو معافی منگو مولا ابراہیم کو مشرق کر کے دے کیا ان سانو معافی مل گئی اگا بیا بھی کوئی کم باقی فرمایا میرے بندے دو کم ہن تیرے کرن دے اے کر چھوڑے ان تو ذرا رک ون اے میرے بندے تو ذرا ٹھہر ون تے مینوں تا دیکھن دے کہ جڑے محبوب دے در تے تن بھیجا تے جڑے محبوب دے مکھڑے دا صدقہ تیری توبہ قبول پیا کرینا اے میرے بندے ذرا مینوں تے دیکھن دے کہ میرے اس محبوب دے لب بھی تیرے حق وچ ہل دے یا نہیں ہل دے فرمایا واستغفر لهم الرسول بس میرے رسولی تیری سفارش کرے میرے رسولی تیری شفاعت کرے اور اگر ایسا ہو گیا اگر میرے رسول دے لب تیرے حق وچ ہل پے تو بس سن میرا بندہ بس میرے رسول دے لب ہلنے تے دیر ہو سکتی ہے میں رب دے معاف کرنے دیر نہیں ہو سکتی فرمایا واستغفر لهم الرسول بس میرے رسولی تیری سفارش کرے میرا رسولی تیری شفاعت کرے اور اگر ایسا ہو گیا تو فرمایا لوجد اللہ تواب الرحیمہ تو تو میں نو توبہ قبول کرنا اللہ اور رحم درال جھولیا بھر دے من اللہ رب پاکت سے یہ ہون اللہ دے قرآن دی آیت نسے کتی اور میں نسو قرآن مجید دی اے آیت آقا دی ظاہری زندگی تک یا قیامت تک واسطے یقیناً قیامت تک واسطے کیوں وہ دی اگر میں سوکھی دلیل عرض کرنا چاہواں نا دلیلاں بھئی ہیں لیکن سوکھی جڑی توارے ہر بندے ذہن وچ باوے وہ دلیل ہے کہ سارے آقا دی آمد دے نبوت اور رسالت دا دروازہ بند ہو چکا ہے سارے آقا تو بعد بھی کہ نبی اور رسول نہیں آونا اگر کوئی نبوت دا دعویٰ کریں دے تا وہ شیطان ہو سکتا ہے کافر مرتد ہے اللہ دا نبی اور رسول نہیں ہو سکتا کیوں سارے آقا تو بعد کہہ بھی نبی اور رسول نے نہیں آونا اچھا وقت قرآن مجید وہ کلام ہے جڑا سارے آقا تے رب نے نازل فرمائے اور سارے آقا تو بعد کہہ بے نبی نہیں آونا تو کئی بھئی آسمانی کتاب بھی قرآن مجید تو بعد نہیں آونا یہ آخری آسمانی کتاب ہے تو اسے آونا اللہ حکم محدود وقت واسطے نہیں بلکہ قیامت تک واسطے ہے اور قیامت تک آونا لے بندیانو رب آپ راہ سکھایا فرمایا اگر جان تے ظلم کربو میں رب نو ناراض کربو تو میرے محبوب دی بارگاہ چاہو اتھے آکے میں رب تو آپ ہی معافی منگو تو میرے رسول دی بارگاہ چی عرض کرو سونا ساری سفارش کرو فرمایا ایک کام جس وقت کر گنسو تو وقت میں تورے گناہوں معاف فرما چھوڑے سا اور ذرا غور اس کلتے فرماؤ کہ محبوب تو سفارش کرواون دا حکم یہ رب نے دیتے قیامت تک واسطے تو سفارش کرواون تو پہلے تو چند چیزاں نو مننا انتہائی ضروری ہے کیویں بھئی تو سجا دے کل سفارش کرواون ونیو تو سفارش کرواون آل دے متعلق ایک خیال ہوئے کہ یہ تو ماذا اللہ زندہ ہی نہیں تو رہے زندہ نو میں کہنے سفارش کر سکتے بولو نہیں کر سکتے اچھا تو سا کہنے کل سفارش کروانا ونیو وہ اگو تو انہوں جان دینا ہو میں پہچان دینا ہو میں بندہ ہے کون کتھو دا ہے قوم قبیلہ نہ کیس تھوڑی سفارش ہو سکتی ہے نہیں ہو سکتی اچھا وقت سفارش ہمیشہ کروائی اس بندے کول ویندی ہے یعنی کل کوئی اختیار ہو گئی یعنی کوئی اختیار ہی نہ ہوئے اس تو ہی کرا کہ کوئی سفارش کرائیے نہیں کرائی سفارش کرواون تو پہلے انہیں چیزیں نو مننا انتہائی ضروری ہے کہ زندہ بھی ہو من اپنے غلاموں جانن بھی صحیح پہچانن بھی صحیح اور انہوں کو اختیارات بھی موجود ہو من تو اس سے آیت تحت اللہ رب العزت نے اپنے رسول تو سفارش کرواون دا حکم دے کے انہیں چیزیں دے متعلق آپ یہ عقیدہ سکھا چھوڑا کہ میں نے رسول دے متعلق عقیدہ رکھا ہے کہ اللہ دے رسول زندہ بھی ہے اپنے غلاموں جاندہ بھی ہے پہچاندہ بھی ہے اور جڑا کچھ ون کے منگے نو عطا ہی فرما سکتے ہیں یعنی ان سے آیت تحت اعلی حضرت بریلوی دا عقیدہ مننا پوسی کہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ اے میرے چشم عالم سے چھپ جانے والے تو اسے ایک آیت تحت اللہ رب العزت نے آپ سارا عقیدہ سکھا چھوڑا اچھا بات آؤ میں اسے آیت ہوتے کہ روایت عرض کروں عزیز مکرم یہ آیت ایک عرابی شخص نے پڑھی عرابی آتن دیہاتی میں اس نے یہ آیت پڑھ کے نا وَلَوَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ یہ آیت پڑھ کے دے مدینہ پاک دا سفر شروع کر دیتا مفسرین لکھتے ہیں کہ چلتے چلتے جس وقت وہ مدینہ پاک پہنچا نا تو اس دے مدینہ پاک پہنچن تو 3 دن پہلے سارے آقا دا ظاہری وصال ہو چکا ہے سارے آقا زندگی دے اس حصے دے بھی تشریف گھن گیا اس حصے دے بھی سارے آقا آج زندہ ہے سارے آقا نے زندگی دا اے حصہ اپنا آگے دائی تو وہ عرابی شخص جی میں مدینہ پاک پہنچا نا ایک صحابی نال ملاقات ہوئی میں ان کی عرض کرنے کہ میں اللہ دے رسول نو ملنے میں رسول اللہ دے رسول کتے مل سکتے
नारा तकबीर, रिसालत, उलमा अहले सुन्नत, हज़रत अल्लामा मौलाना मुफ्ती मोहम्मद तौकीर साहब, हज़रत अल्लामा मुफ्ती तौकीर रज़ा अतारी साहब आप तशरीफ खेना है इस बज़म के अंदर आप समीमी कल्ब दे नाल खुश आमदीद दें। तो मैं अर्ज़ कर रहा हूँ कि उस अराबी शख्स एक सहाबी नाल मुलाकात हुई। जो ही मुलाकात हुई ना कि पूछा मैं रसूलुल्लाह नूं मिलना, दसो मैं अल्लाह दे रसूल कित्थे मिल सन। हुण चूंकि आका दा सिर्फ 3 दिन पहले ज़ाहिरी विसाल होया आई, सहाबा आका दी याद विच मगन। सहाबी ने जो ही रसूलुल्लाह दा नाम सुना ज़ारो कतार रोना शुरू कर दिता, कोई जवाब न दे सके। वो अराबी शख्स दूजे सहाबी दे कोल, उन्हां दी भी हालत। वो अराबी शख्स चलदे चलदे और पुछते पुछते मौला कायनात हज़रत अलीउल मुर्तज़ा रज़ियल्लाहु तआला दी बारगाह च वन पहुंचा। वन के पुछदे कि मैं अल्लाह दे रसूल नु मिलना, दसो मैं अल्लाह दे रसूल कित्थे मिल सन। हुण हज़रत अली रज़ियल्लाहु तआला अन्हु आपने उस अराबी शख्स दा हाथ नपा, हाथ नप के उसनु आका दी कब्र अनवर ते घेन गए और उत्थे वन के फरमाया ए अराबी शख्स एहन रसूलुल्लाह तैन जेड़ी शै मंगनी है इना तू मंगे तैनू अता फरमाए सन। हुण अराबी शख्स आका दी कब्र अनवर ते सर रख दे, सर रख के ज़ारो कतार रोना शुरू कर दिंदे, रोंदे रोंदे कुछ अर्ज करिंदे। तो उस अर्ज में एक शायर अपनी जुबानी में लिखा कि अर्ज करिंदे आका आपके कदमों में आना मेरा काम था, मेरी बिगड़ी बनाना आपका काम है, उसके गुनाहगार आपके दर पे आ गए अब इन्हें बख्शवाना आपका काम है। जिस वक्त रो रो के अर्ज करिंदे तो सहाबा फरमाते हैं आका दी कब्र अनवर चू आवाज आई कि अराबी शख्स तू आज इस मोहब्बत नाल चल के आए और अपने वास्ते माफी मंगी है, जा तेरी तौबा कबूल हो गई। और इतने उलमा ने सारी रहनुमाई फरमाई, उलमा इतने फरमाते हैं कि ओ अराबी शख्स अगर इस मोहब्बत नाल आका तू आका दी सारी उम्मत की बख्शिश भी मंगदा तो साडे आका क़यामत वाली दीवार अपनी सारी उम्मत नु बगैर हिसाब व किताब दे जन्नत में दाखिल करवा छोड़े ना। तो इस वास्ते आज़रीन मुकर्रम अल्लाह रब्बुल इज्जत ने सानू कुरान मजीद दी नसीहत दे अंदर एक गल समझा छोड़ी कि मैं रब नू भी अगर तुसा राजी करना होवे तो राजी मैं इन्हें कोई ना थी सा, मेरे महबूब दे दर ते झुकना पोसी तो मैं रब राजी थी सा। तो सारी बिगड़ी जरा भी बनती है, मैं इब्तदा अर्ज किया उस करीम नबी दे दर दे वसीले नाल बनती है, उस करीम नबी दे दर दे वसीले नाल बनती है। हुण आओ जरा क्योंकि मुफ्ती साहब तशरीफ खिने मैं अपनी गुफ्तगू नूं समेटने वाले पासे खिना वा, हुण जरा गौर फरमांदे आओ उस करीम नबी जिस करीम नबी ने सानू कदा भुलाया नहीं, जिस करीम नबी दे वसीले नाल सानू रब राजी होंदा है। आज असा जरा इस गल उत्ते गौर करूं, आज असा जरा इस गल उत्ते तवज्जो करूं कि उस करीम नबी दे दस्से राह नूं असा कितना अपनाई वधे। इस गल ते भी सानू गौर करना चाहिए। देखो और आज मैं अगर अर्ज करा ना तो आज आज़रीन मुकर्रम ये हकीकत है कि आज ये उम्मत उस करीम नबी दे दस्से राह नूं कंड कीती बैठी है, कंड कीती बैठी है। देखो तुम जरा गौर करो आज इस मुआशरे के अंदर सराने मुसलमान मुआशरा है, इतने इस मुल्क की अक्सरियत आबादी मुसलमान है, लेकिन मैंने दसो क्या सारे मुआशरे सूद आम है या नहीं, झूठ आम है या नहीं। असा रिज़्क़ दे विच हलाल हराम की तमीज़ रखनी छोड़ दी है, तां वास्ते आज बरकतां और रहमतां नहीं नाज़िल होंदियां। देखो आज लोग आदे बारिश नहीं आती, बारिश नहीं आती, बारिश किवें आवे? इस उम्मत उत्ते वड्डे अजाब तो नहीं आवणे जिन्होंने अजाब इस्तीसाल आखा वैंदा है, यानी आसमान तो पत्थरां दी बारिश कर देवना, भा बरसा देवना, शक्लां बिगाड़ देवनियां। और वो भी क्यों नहीं आते? क्योंकि साडे विच अल्लाह दे महबूब तशरीफ फरमाए। रब ने आप फरमाया सोना तुसा इन्हां दे विचों वो तो मैं अजाब नाजिल करा, ये नहीं हो सकता। तो अज इस उम्मत उत्ते वड्डे अजाब तो नहीं आवणे जिन्होंने अजाब इस्तीसाल आखा वैंदा है, लेकिन छोटे छोटे अजाब दे झटके तो दिखाए वेंदे ना कि जिस वक्त ये उम्मत उस करीम नबी दे दस्से राह तो हटदी है बद बारिशां दी लोड़ होवे बारिशां नहीं आंदियां, बारिशां नुकसान बण वंजन बारिशां आ वेंदियां, रिज़्क़ जो बरकत उठा के दी वेंदी है, सेहत जो बरकत उठा के दी वेंदी है। लेकिन मैं बड़ी जिम्मेदारी दे नाल अर्ज करा अगर वत उम्मत उस करीम नबी दे दस्से राह नूं अपना के ने तो सारे उस राह दे उत्ते आवन देर हो सकती है, रब दे तरफों रहमत और बरकत दे नज़ूल विच कोई देर नहीं आई। अज भी उम्मत उस करीम नबी दे दस्से राह नूं अपनावे तो सही, उस राह ते आवे तो सही। अज भी उम्मत अगर आ वने तो यकीन जानो कि सारे उस राह ते आवन देर हो सकती है, रब दे तरफों रहमत और बरकत दे नज़ूल देर कोई नहीं। अज देखो अज सारे हुक्मरान अच्छे नहीं, असा गाली करेंगे हैं बह के कि सारे हुक्मरान अच्छे नहीं, असा अपने आप को देखोगे असा कितने अच्छे हैं। सारे आमाल ये होवेन तो बात हजरत सईदना फारूक आजम का कोई गुलाम तो सारा हुक्मरान नहीं हो सकता ना, सानू अपनी इसलाह करनी पोसी। सारे आमाल अच्छे हो वैसे तो रब हजरत फारूक आजम का कोई गुलाम हुक्मरान भी सानू अता फरमा छोड़े सी। तो
اس واسطے میں ایک چیز سوشل میڈیا دو ڈٹھی، ویسے تو ایک گل ہے لیکن اس گل دے اندر گہرائی بڑی ہے، اس گل دے اندر گہرائی بڑی ہے۔ وہ گل پڑھ کے نا ایک دفعہ میرا اندر ہل گئی ہے۔ میں عرض کرا وہ بندے نے لکھے، اس لکھے کہ ایک دودھ بیچنے والا نا دودھی جڑا ہوندے وہ سویرے نال دودھ دے وچ پانی رلیندا بیٹھا ہی، دودھ دے وچ پانی رلیندا آندا ہی تے دعائی منگدا بیٹھا ہی، مولا سانو کوئی ایماندار حکمران عطا فرما۔ ان تا ایماندار حکمران نہیں ملنے نا کہ صاحب سارا کم بےمانی دے رکھوں، جا کو حکمران ایماندار آونے ان تا نہیں ہو سکتا۔ حکمران تا سارے اعمال دے مطابق آسی، اسا اپنے اعمال دی اصلاح کروں، وات رب حضرت فاروق اعظم دے کوئی غلام حکمران سانو عطا فرما چھوڑے سی، اسا اپنی دے اصلاح کروں۔ اسی طرح میں عرض کرا، میں اکثر گل ہر جگہ دوتے عرض کرینا، اور صرف اس واسطے کہ آج اس امت جوان اس گل دوتے غور کریں۔ دیکھو جڑے ساتھوں پہلے لوگ ہیں نا جڑے ودن چٹیاں ڈاڑیاں آلے، انہاں تو کرام بہ کے پوچھو نا تو یادن جڑا اسا توارے عمرے چاہتے اس لئے بڑا چنگا ٹائم آئی تھی، ہون بڑا اوکھا وقت ہے، ایک سر گلنا کریں دیں، حالانکہ بظاہر او اوکھا وقت ہے، آج سوکھا وقت ہے، اس سے لئے کوئی سہولت کوئی نہیں، آج ہر سہولت ہے، تو ہونا تو چاہیے کہ آج سوکھا وقت ہوئے، لیکن آج اوکھا وقت کیوں ہے؟ جس وقت اسا گہرائی چوان کے غور کرے سو نا تو وجہ حقیقت والے سامنے آسی کہ اے لوگ دین دے قریباً انہاں دے دلان دے وچ رب دا خوف آئی، آج اسا دین تو دور تھے بیٹھے ہیں، اوکھا وقت سارے ہوتے، آج اسا اپنے آپ نو دین دے قریب کر گنوں، آج بھی کوئی وقت اوکھا نہ راسی، آج رب ہر سوکھ ہر رحمت برکت عطا فرما چھوڑے سی۔ اور میں ایک گل یہ بھی عرض کی تھی ونیا، یاد رکھو اگر کوئی بندہ اس سمجھ دے کہ دین نو کنڈ کر کے میں کامیاب تھی ویسا، تو اے دنیا ایڈو دیولے ہو سکتی ہے، دین اسلام نو کنڈ کر کے کوئی بندہ کامیاب ہو ہی نہیں سکتا، یہ دنیا دی حقیقت ہے۔ اور میں جو تیار کرا آج تو سا دیکھو سائنس متھے مارن 1450 سال متھے مارس سائنس دانا نے متھے مارن دین اسلام در کنڈ کر کے بالآخر انہوں نے تسلیم کرنا پوندے کہ آج تو 1450 سال پہلے مسلمانہ دے نبی نے جیڑی گل فرمائی ہے اوہ حق ہے اوہ سچ ہے۔ تو سانو تو اللہ رب العزت نے او دین عطا فرمائے جسے بھی ہر چیز سے متعلق رہنمائی ہے۔ اس واسطے سانو اپنے آپ نو دین دے قریب کرنے ضرورت ہے۔ اور جڑے میرے نوجوان بھائی تشریف فرمائے انہوں دے واسطے میں آخری پیغام عرض کی تھی ویاں کہ یاد رکھو آج دے اس پر فتن دور دے اندر اپنے کریم نبی دا ادب ہمیشہ اپنے سینے چ رکھو۔ آج اسلام دشمن قوتاں مسلمانہ دے دلہ اور سینیاں دے وچ اس کریم نبی دی محبت نو کڑھنا چاہندیں، اس کریم نبی دی عقیدت نو کڑھنا چاہندیں، اور زینہ دے وچ ایسیاں خرابیاں پیدا کرنا چاہندیں کہ نبی تماز اللہ عام انسانہ آنگوندیں، نبی تماز اللہ عام انسانہ آنگوندیں۔ یاد رکھو کہے اسی گل اللہ پاسے کان نہ دیو، تو سا ہمیشہ اپنے نبی پاک دا ادب اس طرح سینے چ رکھو جس طرح سارے اکابرین نے سانو سکھائے اور اللہ دے قرآن نے سانو سکھائے۔ دیکھو اللہ پاک نے آپ اپنے پاک کلام دے اندر سانو اپنے نبی دی ذات دا، نبی پاک دی بارگاہ دا سٹیٹس اور پروٹوکولے سکھائے کہ میرے نبی دی بارگاہ آؤ نا تو اتنا ہی خیال کرو کہ تھوڑی آوازاں بھی میری نبی پاک دی آواز تو اچھی نہ ہوئن، اگر تھوڑی آواز بھی اچھی ہو گئی تو اسی سزائے مل سی کہ زندگی دے سارے نیک اعمال غارت کرا باسو پلے کشی نہ راسی۔ ایو سبق سانو اللہ دے قرآن نے سکھائے، ایو سبق سانو حضور دے صحابہ نے سکھائے، ایو سبق سانو حضور دے اہل بیت نے سکھائے، ایو سبق سانو تمام اولیاء نے سکھائے۔ دیکھو نا اولیاء دی تعلیمات دا خلاصہ اگر میں ادب مصطفیٰ دے حوالے نال عرض کرنا چاہواں تو حضرت خواجہ فخر الدین سیالوی نے لکھ چھوڑا، فرمایا باب جبرائیل کے پہلو میں ذرا دھیرے سے فخر جبرائیل کو یوں کہتے ہوئے پایا گیا کہ پلکوں سے در یار پہ دستک دینا اونچی آواز ہوئی تو عمر کا سرمایہ گیا۔ اتنے تا آواز اچھی ہو ونی عمرہ دے سرمائے چلے ویندن۔ اس واسطے اپنے نبی پاک دا عشق اور ادب سینے چ رکھ کے اس کریم نبی دے دستے راہنو اپنا کے ٹرو۔ اللہ رب العزت دنیا چیز عطا فرمیسی، قبر حشر چیز عطا فرمیسی۔ اللہ رب العزت مرحوم مغفور اللہ بخش صاحب دی بخشش و مغفرت فرماوے، انہاں دے اولاد، انہاں دے رشتہ دار، دوست، احباب جنہاں نے اس محفل دا اہتمام کیتا، جتنے دور و نزدیک تو چل کے آئے، اللہ رب العزت سارے انہوں قدم قدم دے بدلے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آخر دوتے میں ایک گزارش عرض کر رہے ہوں، عزیز مکرم کچھ چیزاں دا سانو خیال رکھنا چاہیے کہ دیکھو میں آیا تو شاید نعت پڑھ رہے ہیں لیکن تُو سارے کھڑے تھی گئے ہو تو یہ چیز مناسب نہیں ہوندی، یہ چیز قطن مناسب نہیں ہوندی۔ ٹھیک ہے آج کچھ پیر تے کچھ
علماء تا میں نہ آتا تے مولوی ناراض ہی تھی ونجن بے اگو سارے اٹھا کوئی نہیں، لیکن انہاں دی ناراضگی نال سانو فرق نہیں پوندا اللہ تے اللہ دا رسول ناراض نہ تھی وے۔ اس واسطے اس چیز نو ہمیشہ ملحوظ خاطر رکھنا چاہیے کہ جتے اللہ رب العزت دا، اللہ دے سونے محبوب دا، اللہ دے محبوب دے صحابہ دا، اہل بیت دا ذکر ہو رہے ہوئے تو اس محفل دے نظم و ضبط نو خراب نہیں کرنا چاہیے۔ اس واسطے میں عرض کر رہا ہوں کہ میں انہیں اجازت گھینی ہے لیکن تسا محفل دے نظم و ضبط نو خراب نہیں کرنا۔ کیوں؟ توارا میں نو ملنا، اگو آ کے ملنا یا اٹھیچنا اگر خدا نہ خواستہ اللہ نہ کرے یہ بے ادبی شمار ہو گیا تو قبر حشر کے بن سی۔ اس واسطے سب تو بڑا ادب اللہ اور اللہ دے رسول دے ذکر دے، انہاں دا ذکر ہو رہے ہوئے کوئی آوے کوئی ونجے تو او محفل دے نظم و ضبط نو خراب نہیں کرنا چاہیے۔ ہمیشہ سانو اللہ رب العزت با ادب رہ کے اپنے محبوب دا ذکر کرنا اور سننا دی توفیق عطا فرماوے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہ تعالیٰ زندگی دراز فرماتے ہیں۔ ماشاءاللہ جزاک اللہ، بہت پیارے انداز نال مرشد صاحب